السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ قرآن کریم بڑے خوبصورت اللہ پاک نے ایک مقام تے آیت مبارکہ فرمائی، قل لو کان البحر مدادا لکلمات ربی لنفد البحر قبل ان تنفد کلمات ربی ولو جئنا بمثلہ مددا۔ میں اے حبیب فرما دو، اگر سمندر رب دی شان کلمات لکھن واسطے سیاہی پڑھ وجے، لانا فد البحر قبل ان تنفد کلمات ربی، اللہ دی شان کنا مکسی سمندر مک وسی، ولو جئنا بمثلہ مددا، اگر اساں اتنا بیاہ سمندر بنا کے نوں ول بھی رب دی شان کنا مکسی، وہ سمندر بھی مک وسی۔ اتنی اللہ دی شانہ عظمت اعلیٰ ہیں، رب العالمین دی شان